الحمد لله ذي المجد والعلاء والهيبة والسناء والرفعة والعلا والصلاة والسلام على إمام الرسل والأنبياء وعلى آله وأصحابه وبناته وأزواجه وأهل بيته أبدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنین رؤوف الرحیم صدق اللہ العظیم۔ ایک مرتبہ تمامی حضرات بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم نے اندر با آوازی بلند درود و سلام در نظرانہ پیش فرمائی۔ الحمدللہ بڑا خوبصورت مجمع، پیار نہ پڑیے اور تھوڑا جنا زور بھی لا لو، حضور دی بارگاہ بھی درود و سلام دا نظرانہ پیش کرنا ہے تے اپنیاں ذرا سستیاں ختم کرو۔ بڑی خوبصورت نقابت شاہ صاحب فرما رہے سن، لیکن تسی دس تو مس نہیں ہوئے۔ میرے نال تسی 10-15 منٹ بھی ان چلے تے میں تے تقریر بھول جانی میں کی کرنی۔ تھوڑا انہیں جاگنا ہے، ایکٹیو ہونا ہے، کوئی تھوڑا ذوق دا مظاہرہ کرنا ہے، انشاءاللہ پھر گفتگو تفصیلاً ہوگی۔ ایک مرتبہ باوازی بلند پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین، رب اشرح لی صدری وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ بِيَدِكَ الْخَيْرُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ لَا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ بعد از حمد الصلاۃ، زیب مسند صدارت شمشیر بے نیام للکار رضا حضرت علامہ مولانا عدیل ارشاد نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ، اس محفل دی روح رواں شخصیت عزت مآب علامہ محمد اسحاق سیالوی صاحب فیض یافتہ درگاہ علیہ سیال شریف، شہنشاہ نقابت مقبول زمانہ آل نبی اولاد علی حضرت قبلہ پیر سید حسن رضا کاظمی شاہ صاحب دامت برکاتہ العالیہ، ضلع چنیوٹ تو تشریف لیاؤن والے میرے عزیز محترم مٹھے خان صاحب، دیگر جلوہ فروز علمی، روحانی، مذہبی، سیاسی، سماجی قد آور شخصیات اور پردے دے اندر تشریف فرما شرم و حیا دی پیکرا قابل قدر میریاں ماما بہنا بیٹیاں، اج دی تقریب سعید روح پرور کانفرنس محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ آپ دی حسین نگری اور اس عظیم سرزمین تے بسم اللہ کلونی جامع مسجد نورانی، جامع مسجد دے نال متصل
کالونی دی سرزمین تے یہ عظیم و شان محفل جشن ولادت مصطفیٰ کریم آمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے حوالہ نال ہو رہی عزت مآب حسنین صاحب قیصر صاحب طارق صاحب اور انتظامیہ دے حضرات علامہ اسماعیل صاحب تمام منتظمین پروگرام دے نام میں اپنی زبان تے لیونا اپنے واسطے بہت بڑی سعادت سمجھنا اودی وجہ اس پرفتن دور دے اندر اج انہاں میرے دوستاں نے حسین دے نانے دا جشن منایا اگر میں کسی دا نام نہ بھی لے سکاں رب العالمین و علم ہے اج کون کون میرے یار دا جشن منا کے بیٹھا ہے مولا کریم انہاں دی محبت عقیدت اپنی بارگاہ قبول فرمائے بابا جی بلند کیا تو آمین میرے تو قبل بحمداللہ جنہ دیاں رگاں وچ خون رسول ہے سیدزادے آپ نے بڑے حسین انداز نال نقابت فرائض سر انجام دیتے تلاوت ہوئی ثنا خان حضرات نے حضور دی بارگاہ وچ نذرانہ ادب پیش کیتا شیخ صاحب چلے گئے بحمداللہ شیخ صاحب تے میرے مولا دا بڑا کرم ہے آئی تو 22 سال قبل میرا اپنا پہلا فرسٹ پروگرام کٹھا ہویا سی اج 22 سال گزر گئے 22 سال جکن آواز دے اندر ادوں بحمداللہ جرت تے غیرت تے ولولہ تے اثر سی اج بھی شیخ صاحب دی آواز دے اندر وہی للکار ہے دعا کرو میرا مولا انہاں نو زندگی بھر صحت و تندرستی دے نال سرکار دی شناخوانی کرنے دی سعادت نصیب فرمائے ایک اور کھل کے آکھو آمین باقاعدہ خطاب شروع کرنے تو قبل آپ تمامی حضرات تائیدار ختم نبوت امام الانبیاء احمد مجتبی جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے والدین کریمین دی ارواح مقدسہ نو اسال ثواب دی ارادہ نال ایک مرتبہ سب کہہ دو سبحان اللہ جڑے پیچھے حضرات کھڑے ہو پیچھے 3-4 آدمی آپس چ گفتگو کر رہے ہیں انہاں نو ایک بندہ ریکویسٹ کر دیو کہ اگر گپ لانی ہے تو چلے جا میری اگر آواز وہ ڈائریکٹ سن رہے ہیں یا بیٹھ جاؤ تو یا آپ سائڈ تے ہو کے گپ شپ لاؤ میرے مزاج دے بڑا سخت خلاف ہے اور جتھے بیٹھے ہو بڑے ادب نال تشریف رکھنا ہے 2-3 میرے کل فرمائشاں انہاں نوجوانہ نے کیتیاں حسنین صاحب اور ایک فائق مقصود لڑکا اتھے نوجوان ہونا ہے انہاں بھی فرمائش کی تھی تو میں کہ سوچو بچار وچ پہ گیا بھئی ہوں میں اگر فرمائشیں پوریاں کراں تو میرے خیال نال 2-2.5 گھنٹے کم از کم فرمائشاں دے لگ جانے آپ لوگوں دی بہت بڑی محبت ہے میں انشاءاللہ حوصلہ شکنی نہیں کراں گا چونکہ بڑیاں حسین فرمائشاں نے فقیر اپنی گفتگو دا آغاز انہاں لفظاں تو کرن لگا ہے حضور دیاں زلفاں ورگیاں کسی دیاں زلفاں نہیں جنہاں نو سکون آیا ہے وہ ایک واری بازو بار کٹ کے نہ تے لہرا کیا کو سبحان اللہ شاہ جی یہ میں جملہ پھر رپیٹ کرن لگا یہ جو میں لفظ کہہ رہے ہیں نا اپنی گناہگار زبان تے یہ بھی عبادت تھی تے انہاں نو ادب نال سننا بھی عین عبادت حضور دیاں زلفاں ورگیاں کسی دیاں زلفاں بولو ایک واری میرے وال ایج انتظامیہ دے حضرات بھی تو جو انشاءاللہ معاملات ماحول مزید آلہ ہوئے گا سرکار دیاں زلفاں ورگیاں کسی دیاں زلفاں تو زور لا کے بولنا ہے حضور دیاں زلفاں ورگیاں کسی دیاں زلفاں اور میں اتھے دلیل دین لگا نا اور انشاءاللہ توڑی من دی دنیا میں چلے گی حضور دے سارے صحابہ دی شان ورا الورا ہے ابو بکر دا اتنا مقام ہے شاہ جی علامہ عدیل صاحب کے صدیق دی چھاتی تے رسول دی قدم لگے نہیں کوئی کھل کے آگو سبحان اللہ میں اس صدیق اکبر دا نام لے رہے ہیں جنہاں نو مولا مشکل کشا نے کیا سی جے جنت دیاں ٹکٹاں میں ونڈنیاں نہ تے تصدیق دیاں موراں تو سالانیاں خلاصہ ہے توجہ کرنا اے پیر سیال دے مرید بیٹھے ہو ذرا قریب میرے تقریب آ جاؤ نا ماشاءاللہ اینیاں ٹوپیاں میں بڑیاں پیاریاں لگ دیاں
जिन्हां टोपियां में चिश्ती माहौल नज़र आता है। हाँ सारे प्यार वाले लोग बैठे हो, तवज्जो करना, साहिब इल्म हजरात बैठे हो। अब हाफिज़ जी वकार मैं उस सदीक़े अकबर का नाम लिया, ज़हन च रखो असी सारे सहाबा दे नौकर हाँ, लेकिन सुन लो इस उम्मत मुहम्मदिया दा बानी और कोई जना नहीं, वो इको ही है जिदा नाम अबू बकर है। और मैं वजात नहीं करनी, अल्लामा आदिल साहब मैं खुलासा अर्ज कर लगा, उम्मत मुहम्मदिया की बुनियाद सदीक़े अकबर ने रखी है। किसने रखी है बोलिए? सदीक़े अकबर, ताजदार सदाकत। और जो मैं खुलासा अर्ज करने लगा हूँ उस खुलासे को तवज्जो के साथ सुनना। फैसलाबाद वालों, हजरत बिलाल हबशी का मकाम पड़ा है, लेकिन उम्मत मुहम्मदिया के बानी बिलाल हबशी नहीं। अरे उम्मत मुहम्मदिया के बानी जनाबे अबू हुरैरा नहीं, उम्मत मुहम्मदिया के बानी जनाबे हजरत तलहा नहीं, उम्मत मुहम्मदिया के बानी जनाबे हजरत साद नहीं। इस उम्मत के बानी है सदीक़े अकबर। और सुनो, नबी का जश्न मनाने वालों, अबू बकर ने उम्मत मुहम्मदिया की बुनियाद पता है क्या देख कर रखी है? मोहम्मद का इल्मे गैब देख कर। मैं दिहाड़ी दो तकरीरां कीतियां, एक मैं तकरीर की है जिला सरगोदा च, एक मैं जंग जा की, फिर मैं तीसरा खिताब सरगोद ते आके इशा तो बाद किया। ठीक है, उतों खिताब करके असी उतों गड्डी दौड़ाई तुहाडे कोल आए ते विद आउट रेस्ट ये चौथा बयान है। ते जे तुसीं इंज ही मैनूं दाद दी नहीं ना ते मेरी तो होर माशाअल्लाह कमर टुट जानी है। मैं एडी गल सोहनी कीती, तुसीं सुभान अल्लाह ही नहीं आखी। अगर इत्थे शरह सही मुस्लिम पे ही लै वो मैं पिड़ विच आन दी माए कैमरे दे अंदर विखाने वास्ते तैयार हाँ। सैयदना सदीक़े अकबर ने हुजूर दा इल्मे गैब विखे ते ओ सरकार दा कलमा पढ़े। मैं पता है लफ्ज क्यों तुरा रहे? अरे जी जो ये दावा करे ना कि मैं नौकर हूं अबू बकर का, फिर नबी के इल्मे गैब का पे इतराज करे, वो दावा करने में सच्चा नहीं। रब्बे काबा की कसम, सहाबा का नौकर फकत वो ही कहला सकता है जिसका ये नजरिया हो कि हसनैन का नाना तहत सरा की भी खबरें रखते हैं, अर्शे उला की भी। लोगों कुतुबे हदीस का मुतालिया करो, मौला अली को मानने वालों, ताजदार सदाकत, इमाम सहाबा, खलीफा बिला फसल, अमीरुल मोमिनीन जनाबी अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु, जब मेरे नबी ने कहा अबू बकर मुझसे दलील मांगते हो, क्या वो दलील कम है जो तुमने मुल्के शाम में ख्वाब देखा है? रब्बे काबा की कसम, ओए धी मां दी छाती ना लग के सुती होवे, धी नू ख्वाब आए, मां नू खबर नहीं होंदी, अरे बेटे नू ख्वाब आए, बाप नू पता नहीं चलदा। मैं सदके जावा सरकार दे इल्मे गैब तो अबू बकर नू जेड़ा ख्वाब शाम विच आया है, हुसैन दे नाने ने उस ख्वाब तू पर्दा मक्के विच बैठ के उठाया। स्टेज वाले भी हुण कुछ बोल पे ने, सारे को रिया को सुभान अल्लाह। अब बहुत मेहरबानी, मेरा एक मिजाज है, मैं हमेशा लोगों को कहना हुजूर दी महफिल विच कदी आलिम बन के, कदी पीर बन के, कदी मलक चीमे चट्ठे चौधरी ना बन के आया करो, सारे हुजूर दे कम्मी ते मरासी बन के आया करो। सरकार दे गुलाम बैठे हो, तवज्जो करना। अब आप इसे बकार सैयदना सदीक़े अकबर रज़ी अल्लाह तआला अन्हु, आप दी छाती ते हुजूर दे कदम लगे और उमर जने मेरे नबी ने मुस्कुरा के फरमाया, नहीं आयशा, जिन्ने आसमान दे तारे ने इनियां मेरी उम्र दियां नेकियां, जेड़े नेकियां नाल वफा कर दियो बाजू पर कट के आखो सुभान अल्लाह। जरा जुमले वाल गौर करना किबला, मैं बात अगे चूंकि मैं एक लफ्ज बोलिया, हुजूर दियां जुल्फां वर्गियां किसे दियां जुल्फां नहीं। हुण तवज्जो करना, सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु, इतनी शान उस्मान गनी दी, अल्लाहु अकबर। शाह जी मैं आपकी तड़पती नजर कर गल कर लगा, सैयदना उस्मान गनी जिन्नूरैन, आप दे आउण ते ना कमली वाले ने टेक भी छड्डी है ते नंगी पिंडली भी कजी। गौर कर, हालांकि दुनिया का उसूल है पीर आवे, पीर दे आउण ते मुरीद दी कैफियत बदल दी, अरे आला आवे अदना दी कैफियत बदल दी है, उस्ताद आवे शागिर्द दी कैफियत बदल दी है। मैं कुर्बान जावा उस सलाने खनी जिन्नूरैन दी अज़मत तो, रब्बे काबा की कसम, जिनके आने पे ताजदार खत्म नबुव्वत
की कैफियत बदली है। हुजूर टेक लगा कर बैठे थे, जब सवाने गनी मेरे नबी की बारगाह में हाजिर हुए, मेरे नबी ने टेक को छोड़ दिया। अरे मैं हैरान होता हूँ उन मुल्लाओं पे जो कहते हैं हुसैन का नाना लजपाल नहीं। मैंने कहा नाना, इससे बड़ी लजपाली क्या हो सकती है कि जिसके चेहरा उठाने से काबा बदल जाए, वो समाने गनी की खातर टेक भी छोड़ रहे हैं। अरे नंगी बिल्ली को भी ढाप रहे। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गासिया। क्या बात है। सारी दोबारा नारा हैदरी लवान गए थे, जिन्हां दे बाजू वेल्डिंग ने ओ ना चाहन, ते जिन्हां दे बाजू सलामत ने ना किदा सदका, उस गाजी अब्बास दा सदका जिदे बाजू इस्लाम वास्ते कलम होने। कौन अब्बास? काज़मी शाह जी आपकी तड़पती नजर कर लगा। शाहकार मुसव्विर फितरत दा बेमिसल अजीम अब्बास है। रहमान रहीम दी सिफतां विचों इजहार करीम अब्बास है। आल नबी दी इल्की थी हर जात तज़ीम अब्बास है। शबीर दी चुप विच चुप रह के गया थी तकसीम अब्बास। एक मिनट, मैं एक सवाल कर लूं, मुझे ये बताओ, मेरा और आपका बाजू गाजी अब्बास के बाजू से कीमती है? नहीं। दुनिया के नमाजियों के बाजू मिल जाए, दुनिया के हाजियों के बाजू मिल जाए, जाओ, मेरा चैलेंज है, कोई दुनिया का लामा ये साबित करे कि नमाजियों के बाजू गाजी अब्बास के बाजू से कीमती। लोगों नाना पूरी उम्मत के बाजुओं का अरे मकाम एक तरफ, गाजी अब्बास के बाजुओं की कीमत एक तरफ। अगर गाजी अब्बास के बाजू इस्लाम के लिए कलम हो सकते हैं, तेरे मेरे बाजू मोहम्मद अली के लिए फजा में बुलंद। के सर को अलमास कहते हैं, पानी को प्यास कहते हैं। अरे दरिया सबको देता है पानी, जो दरिया को दे पानी उसे गाजी अब्बास कहते हैं। नारे हैदरी, हैदरी, हैदरी। क्या दुश्मनी अली दी, अज़ाब उनका अली द मनना, सबाब उनका अली द मुनकर, हकीर उनके अली द नौकर नवाब उनका। नारे हैदरी। मैं तो इंजे परेशान हो गया सा, तुसी ते इश्क रसूल दे एटम बम निकले हो, इंज तड़पे हो। कमाल थोड़ा माहौल है। अल्लाह ताला थोड़े इन्हां हसीन लबां नूं हजरे अस्वद दी बोसी नसीब फरमाए। हुजूर सुन्नी मुसलमान भाइयों, अगला जुमला अल्लामा दीन साहब इस मजमे में चल जाना है। हुजूर दे सारे सहाबा शान वाले, इज्जत वाले, अजमत वाले, लेकिन इन्हां जणियां विचों एक जणा है जिहदे बारे च हुजूर ने फरमाया ये अल्लाह दीयां तलवारां विचों तलवार। हज़रत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला अन्हु सैफ़ुम मिन सयूफ़िल्लाह, तवज्जो करना, सैफ़ुम मिन सयूफ़िल्लाह, ये अल्लाह दीयां तलवारां विचों तलवार। मुहद्दिस आज़म पाकिस्तान रहमतुल्लाह अलैह दी नगरी नाल तल्लक रखण वालियो, ये जना जिस पेड़ विच गया है ना, अल्लाह दी कसम जे इस जने ने काफरां नूं लम्मिया पाया। तुहाडी सेहत बड़ी है पर बोलदे कोई नहीं हो। आखो सुभान अल्लाह। इन्नी जिन्नी सेहत माशाअल्लाह, ये कुछ दाएं बाएं तकसीम कर दे, खुल के आखो सुभान अल्लाह। हाँ जरा जागना है, डबल सेहतां ले जर जर। अज हुजूर दा जश्न है, अज उन्हां दा जश्न है जिन्हां दे आउण दी खुशी विच हलीमा दियां बकरियां मुस्कराईयां। अज उन्हां दा जश्न है जिन्हां दे आउण दी खुशी दे अंदर फारस दे आतिश कदे बुझ गए। मैनू इस मुल्क दी समझ नहीं आउंदी जेड़े आंदे ने जश्न क्यों मनाते हो। मैंने कहा वो अड्डा जहां हजारों साल शिरक होता रहा, वो शिरक का अड्डा खत्म ही तब हुआ जब आमिना की गोद में था इदारे। दूसरी तरफ से कहते हैं हमें तौहीद प्यारी। मैंने कहा तूने तौहीद को भी अरे दा लगा रखा है। अगर तुझे खुदा की तौहीद वहदानियत इतनी प्यारी है तो फिर 12 रबीउल अव्वल की रात को घर सजा कर
12 रबीउल अव्वल वाले दिन जुलूस निकाल कर ये दुनिया को बतला दो हम उस मोहम्मद का जश्न मनाते हैं जिनके आने से शिरक के अड्डे खत्म। एक बार फिर मुस्कुरा के आखो सुभान अल्लाह। ये हुण अगली पार्टी जिहड़ी है इत्थे तुसीं फाइक साहब बेटा इत्थे करी इन्हां बच्चों नूं पिछा कर दिओ ओए बच्चों तुसीं तकरीर सुनो ये काम होंदे रहने। एक बार फिर खुल के आखो सुभान अल्लाह। अगले हुण जुमले वाल गौर करना मचल जाओगे हुजूर दे दीवाने बैठे हो। अहबाब शिबकार शम्मे रिसाले दे परवाने इंतजामिया दे हजरात आप दी तड़पदी नजर हसनैन साहब कैसर साहब जुमला गला बड़ा कीमती अल्लाह अकबर। हजरत खालिद बिन वलीद रजी अल्लाह तआला अन्हु जिस पेड़ विच गए अल्लाह दी कसम ये जाना कोई पेड़ हार के नहीं आया जिन्हां नूं यकीन है बाजू पार करके आखो सुभान अल्लाह। इत्थे अल्लामा अदील साहब और कोई बोले ना बोले तो जिन्होंने इस्लाम प्यारा है वो अंदरों भी खुल के आखेगा सुभान अल्लाह। हजरत खालिद बिन वलीद रजी अल्लाह तआला अन्हु जिस पेड़ विच गए 125 जंगां च मैं बात किताबां पढ़िया आपने 125 जंगां लड़ियां ते जिस पेड़ विच गए काफरां नूं लंबियां पाया अल्लाह अकबर कबीरा इस्लाम दा झंडा बुलंद इस्लाम नूं फतह ते किसी पीर भाई ने पूछा खालिद बिन वलीद तुहाडी फतह दा राज की है। ओए लोगो मैं लफज बोलिया सी साडे नबी दीयां जुल्फां वर्गियां किसे दीयां जुल्फां नहीं मैं दलील देण लगा जदों हजरत खालिद बिन वलीद को पूछा गया आप दी फतह राज की आपने ये नहीं फरमाया मैं तलवार चंगी चलाना ये मेरी फतह दा राज ये नहीं किया मैं अरे तीर चंगे चलाना ये मेरी फतह दा राज ना ना। ओए मदीने वाले दे नौकर खालिद बिन वलीद ने सिर तू पगड़ी लाई विचू मुहम्मद दी जुल्फ दा वाल कट रब्बे काबा की कसम वल्लैले इज़ा सजा वल्लैले इज़ा सजा वद्दुहा वल्लैले इज़ा सजा जुल्फ़े अंबरी को निकाल कर अरे बता दिया लोगों सुन लो खालिद बिन वलीद की फतह का राज मोहम्मद की जुल्फ़ का वाल है। साउंड आज कमाल पे चला दे और खोलो माशाल्लाह नाल दो तरह ऊंज भी ऑपरेटर बैठे हैं सारे यहाँ एक और सारे फिर खुल के आखो सुभान अल्लाह। और जुमले वाला खौर करना चाहो मैं जुमला तुहानू पता है मैं जब तक अकीदा बयान न करा मैं अपनी तकरीर नू अनकंप्लीट समझना जेड़े आंदे ने सिर्फ या अल्लाह मदद बाकी सब शिरक बिदअत अल्लाह उन्होंने हिदायत फरमाए इन मुल्लाओं से पूछो अगर बाकी सब शिरक बिदअत है तो खालिद बिन वलीद पे क्या फतवा लगाओगे। नहीं ऊंची आवाज से कह दो सुभान अल्लाह। मैंने कहा मौलाना जुर्रत है तो बताओ अरे जो खालिद बिन वलीद मैदान जंग के अंदर नबी की जुल्फ का सहारा लेकर गया उस पे फतवा क्या लगाओगे। जिनकी जुल्फ का सहारा लेना जायज है उनकी गोद में पलने वाले हुसैन का भी सहारा। नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी उलमाए हक आले सुन्नत व जमात। अहबाब शिबकार खजूर लोग बैठे हो हुजूर दियां जुल्फां वर्गियां किसी दियां जुल्फां और मैं बहुत कुछ पे बयान करना पता नहीं तो एक चीज़ अंडरस्टैंड पे कर दियो कि नहीं कर दी सैयदा आमिना ते फिर हुजूर दी अम्मी ने हजरत अब्दुल्ला तो वो है जिनकी पिशानी में नूरे मुहम्मद गौर करो हुसैन तो फिर नवासे रसूल है। मैं उन मुल्लाओं से डंके की चोट पे ये बात कहने लगा हूँ यजीद को हुसैन के मुकाबला में लाने वालों ये जुर्रत ना करना हुसैन तो फिर हुसैन है आमिना तो हुजूर की अम्मी है जाओ पहले नबी की जुल्फ जैसी जुल्फ तो ला कर दी। नारे तकबीर नारे रिसालत क्योंकि आका दे रोज़े ते जावन दी गल है उथे जाके दुखड़े सुनावन दी गल है कमी कोई न रैसी मुड़ तोवी जहानी बस सोने दी नज़रां च आवन दी गल है कि फुल्लां दी सप्पे बहारो दे नाले ए चंद दा विसारा निखारो दे नाले ओ चावन ते दिन होवे चावन ते राता बस मुखड़े तो जुल्फां हटावन दी गल है। नारे हैदरी और भी मैं कह चलो फिर कम सिरे चढ़ जाए रोजाना मेरी तकरीब 3 मैक फैरा हुआ है
حالانکہ میری تقریر دا نہیں کمال، یہ انہوں دے کمال ہے جنہ دی نظر کرم. تو ان سمجھ آئی کہ نہیں آئی؟ نعرہ حیدری. اگلے ان جملے وال غور کرو کہ مچل جاؤ گے. ایک اور بازو پار کٹ کے نعرہ حیدری. یہ بھی شاہ جی اساں کم بھی تے سیرے چاڑنا ہے نا، ادھورا تے نہیں نہ رہن دینا. تا میں پوچھا قادری سونڈ والے نوڑ ذرا جملے وال غور کرنا. شمع رسالت پروانے بیٹھے ہو، میں جملہ کی پیا کہنا؟ اب آپ جی بکار حضور دیاں زلفاں ورگیاں کسے دیاں زلفاں. شاہ جی اگلی کل بڑی با کمال ہے. مدینے دیاں بیبیاں نے نا اپنے بیمار پترانو نال لینا تے حضرت ام سلمہ دے بوے تے سیدہ ام سلمہ. ہائے ہائے اللہ اکبر. آپ نے پتہ کی کرنا؟ آپ نے نا انہوں نے بچیاں نا جڑے بیمار بچی ہوندے سن مریض، انہوں نے پانی پلانا نا مرضاں ختم. لائبریری میں شفا شریف پہ یہ لیب ہو، میں کھول کے بخانے واسطے جا رہا ہوں. ام سلمہ رضی اللہ تعالی عنہ، ارے بیماروں بیمار پانی پلانا نا. صوفی صاحب میرا بیٹا فائق میرا بیٹا، میں تیری انشاءاللہ ڈیمانڈ پوری کراں گا. ذرا ذہن حاضر رکھنا ہے. یہ پانی کن پیاؤ ہو؟ یہ کام ڈبل نہیں چلنا. اچھا پیو پیو جلدی. بیگنوں ٹیل میرا پیا لگتا ہے، پیاز میرے 11 لگ کے. یہ بھی کم ہو رہے ہیں ماشاءاللہ. بازو بار کڑ کے نعرہ حیدری. جملے پر غور کرو گے. ملک طارق صاحب انہاں حسینیاں مچل جانا ہے، تُساں سارے مچل جانا ہے. میرا بیٹا توجہ کرنا. اللہ اکبر. حضرت ام سلمہ دی بارگاہ دے اندر نا پھر چند پاک دامن ماما آئیاں. ہائے ہائے ایک موڑ جملہ کہنے لگا. میں پتہ ہے کیڑیاں بیویاں دی بات کر رہے ہیں، کیڑیاں بختاور خواتین دی بات کر رہے ہیں جنہاں ماما نے پترانو زمانے واسطے نہیں پالیا، حسین دے نانے واسطے پالیا. ہائے توجہ کرنا. اللہ اکبر کبیرہ. تے میں اس ماں دا، ارے میں اس ماں دی عظمت نو سلام کیوں نہ پیش کراں جس ماں نے علم و دین دا متھا چومے ہیں تے پیسے دیتے تے فرمایا پترا جا راج پال دی آج ان چوٹے کری دنیا قیامت تک محمد دے ممبر تے ذکر. نہیں بازو پر کر کے لہرا کے آنکھو سبحان اللہ. کاظمی شاہ جی اگلا جملہ میں صدات دے نوکر ہوں دی سیتنا بیان کر لگا. ارے غازی علمو تھی، آپ نے راجپال دے کیتے ٹوٹے. توجہ کرنا. پھر رب دی قسم جے سید جماعت علی شاہ دی پگڑی علم و دین دیا قدمہ تھے. ارے جماعت علی شاہ دے لب علم و دین دیا تلیاں تھے. لوگاں دیا چیخا نکل گیا. لوگاں کیا شاہ جی اے ترخانہ دا مند ہے جدیا قدمہ تے امامہ رکھے تھے توڑیا لبا میں. ارے توڑیا رکاج خون رسول. شاہ جی سید جماعت علی شاہ نے ایک کا جملہ بولیا، فرمایا لوگوں پامیں منڈا ترخانہ دا پر جان دے محمد دے واہ واہ کیا بات ہے. نال تھوڑا جنہ ہور چلو ہون 95% ٹھیک ہے، 5% رہ گیا ہے کریں. یا رسول اللہ کیا بات ہے. انشاءاللہ میں اینڈ تے جا کے انہاں جملے دی وضاحت کراں گا. ہن میں جڑا جملہ کہن لگا احباب جی بکار مدینے دیاں پاک دامن ماما حضرت ام سلمہ دی بوے تے پتہ کیا کیا نہیں نے سانے چشمہ تے دسو، سانو کنواں تے دسو جتھوں اتنیاں برکتاں لا پانی لے کے ہن. ہائے ہائے توجہ. وہ جدوں نہ ارے بختاور خواتین نے گل کی تھی نا کہ حضرت ام سلمہ نبی دی خادمہ حضور دی غلامہ آپ فرمانے نی بی بیو اے پانی دا کمال نہیں جے اے محمد دی زلف دا کمال. نہیں ایتھے تے تساں جانوار نہیں سی. میرا پتر تو میرے خاں غصہ کر گیا. ہاں جی عمران خان بھی ساڈا وزیر اعظم وہ بھی بڑا غصہ کردا ہے تے تینوں میں آکھیا بول تے تو اکے چپ سارے کھڑیا کو سبحان اللہ. تو اڑے پیار دی نظر پہ ان جملے وال غور کرو گے نا بازو بار کڑ کے نا نعرہ حیدری. نعرہ حیدری. علامہ عدیل صاحب دی موجودگی دے اندر علامہ ارے اسحاق صاحب آپ بھی بیٹھے ہیں، بڑے بڑے صاحب علم لوگ بیٹھے ہیں. حضرت ام سلمہ نے پتہ کی کیا یہ پانی دا کمال نہیں یہ مصطفیٰ کریم دی زلف دا کمال. کیوں نہ کیا جی یہ تو حضور دی زلف دا تذکرہ کہیں. حضرت ام سلمہ نے فرمایا جدو تسی میرے بوے تے ہونی ہم نا بیمار بچیاں نو لے کے میں عام پانی نہیں پلان دی، میں وہ پانی پلانی ہے جدی اندر محمد دی زلف. لوگوں توجہ کرنا. خجور لوگوں تیرے میرے سر دا بال جدا ہو جائے پانی میں چلا جائے اس پانی نو تیرا میرا بیٹا نوش نہیں کردا. اوے ماں دا سر دا بال جدا ہو کے آٹے میں چلا جائے وہ گج کے روٹی دی شکل اختیار کر جائے. اوے سکی تھی اس روٹی نو نہیں کھاندی. مدینے دیا تاجدارا آپ دیا زلفاں نو سلام، آپ دی واللیل زلف امبری دیا عظمت نو سلام. لوگوں توجہ
جو جیڑا پانی نبی دیاں زلفاں نال مس ہو جائے بیمار پیر بیماریاں ختم. میں دلیل دین لگا لوگو اگر اسماعیل ذبیح اللہ دیاں قدماں نال لگن والا پانی آب شفا ہے، یہ تو وہ زلف ہے جو اسماعیل کے سر پہ نہیں، اسماعیل کے آقا محمد. ایک پھر کھل کیا کو سبحان اللہ. نعرہ حیدری، نعرہ حیدری. آن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم وہ فاہمہ کرن والی ہو تائیں جیسی کہنے انہیں سب تو اعلیٰ مقام والا حسین والا میرا نبی، سب تو اعلیٰ مقام والا حسین والا. میں جتنیاں دلیلاں حسین دے چکیاں نا ایک اور مچل جاؤ انجمن طلبہ اسلام دے کارکنوں، تحریک لبیک یا رسول اللہ پاکستان دے کارکنوں، میرے غازی دے مشن وفاواں کرن والی ہو، اے دو میں بازو فضا بھی بلند کرنے نے جھنڈا بنا کے لہرا کے پڑھو سب تو اعلیٰ مقام والا حسین والا میرا نبی، سب تو اعلیٰ مقام والا حسین والا. کوئی زبان خاموش نہ روے جنہاں اللہ نے بولنے دی طاقت دیتی ہے نا سٹیج تو لے کے آخری بندے تک ہر بندے دی زبان کے حسین دے نانے دی عظمت دا قصیدہ ہونا چاہیے ہے. او دی وجہ ہے میرے مسلمان بھائیو شاہ جی رب العالمین نے اس زبانہ جھوٹ بولنے واسے نہیں دیتیاں، اللہ نے زبانہ بکواسات کرنے واسے نہیں دیتیاں، رب نے زبانہ گالیاں دین واسے نہیں دیتیاں، اللہ نے زبانہ کملی والے دا ذکر کرنے واسے دیتیاں. ایک کوری بازو پار کڑ کے نہ لہرا کے پڑھو سب تو اعلیٰ مقام والا حسین والا میرا نبی. کمال ماحول میرا پتر ایک کوری گوڑے تھلے کر کے بازو پار کڑ کے لہرا کے آج انج بول دشمن پتا چل جائے بسم اللہ کلونی ایک غداران دی کلونی نہیں مصطفیٰ دے وفادارہ. سب تو اعلیٰ مقام والا حسین والا میرا نبی، سب تو اعلیٰ مقام والا حسین والا میرا نبی. ساڑھے ورگے نکم میں آنو نپھون والا میرا نبی، ساڑھے ورگے نکم میں آنو نپھون والا میرا نبی. آن میرے مسلمان بھائیو انہاں بچیاں نوجوانوں نے فرمائشاں کی دیاں، میں فرمائشاں بھی پوریاں کرنیاں نے، لیکن میں جملہ شاہ جی پتہ کی پیا کہنا ساڑھے نبی دیاں ظلفاں ورگیاں کسے دیاں ظلفاں نہیں. اب آبے جی وقار غیور سنی مسلمان بھائیو چاہو میرا چیلنج ہے کوئی دنیا دا ملا حضور دیاں ظلفاں ورگیاں کسے دیاں ظلفاں لے آکے وقائے. علامہ اسحاق صاحب آپ کی موجودگی میں میں گل کرن لگا علامہ دین صاحب جدوں میرے کریم نبی دی بارگاہ دے اندر جبریل وہی خدا لے کے نہیں آئے 40 دن گزر گئے. اللہ دی قسم جے ابو جال جڑا نا انہیں میٹنگ بلائی وہ بہت بڑا بدماش وہ اپنے سنگیاں نو آندہ اللہ نے محمد دا ساتھ چھڑ دیتا ہے. بابا جی جدوں انہیں مینا مارے ہے اے تانا میرے آقا دی بارگاہ دے اندر پہنچے حضور مغموم ہوئے او فیصلہ باد والے ہو جدوں سرکار مغموم ہوئے نے نا رب نے اس موقع دے بتا یار نو تسلی کنج دیتی ہے. رب العالمین نے ڈائریکٹ نہیں کیا ما ودا کا ربو کا وما قلا. بابا پہ جی بکار رب العالمین نے پہلا فرمایا ودوہا سونے میں تیرے چہرے دی قسم. اوے لوگو توجہ کرنا زہرا دے بابا دا جشن منان والے ہو جدو چہرے دی قسم چاہیے نا پھر اس بے نیاز رب نے آکھیا کملی والے ہو واللیل اذا سجا مینو تیری زلفان دی قسم ایتھے تے آلہ حضرت جدو نظر پہیے نا مجدد دین و ملت تڑپ کے آپ نے پتہ کی لکھیا خلق سے اولیاء سے رسول. دل خوش ہو گیا ہے ماشاءاللہ کمال توڑا ماحول بڑا حل ہے اور اتنا مزہ آ رہا ہے جدی کوئی امتحان نہیں اعلیٰ حضرت کلام پڑھنا ہے اور مچل جاؤ گے. خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا
اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی. کیا بات ہے میرے مسلمان بھائیو، حضور کا جشن منان والے ہو. اگلا جملہ تڑپ کے پڑھنا ہے، دونوں عالم کا تولا ہمارا نبی. شہزاد میرا بیٹا، میں تیری صحت واسطے اے برکت واسطے پڑھ رہے ہیں. جڑے جوان کھڑے ہو نا، آج نبی دم ارے نوکر بن کے میرے نہ مل کے پڑھو گے، مزہ آ جائے گا. دونوں عالم کا تولا ہمارا نبی. اساں جدو قبر بھی جانا ہے کاظمی شاہ جی، ساڑی قبر بھی ملک تارک صاحب جدو سرکار نے ہونا ہے، ساڑیاں نگاہاں رخ مصطفیٰ دے جدو پینیاں نا، رب کعبہ دی قسم اساں قبر وچ سرکار دا چہرہ بدوہاوے کہ یہی کہنا ہے، دونوں عالم کا تولا ہمارا نبی. دونوں عالم کا تولا ہمارا نبی. آؤ میرے مسلمان بھائیو، میں نال نال اینا نوجوانہ دیاں فرمائشاں لاما دی صاحب پوریاں کردہ جانلا. ادی ارے فائق میرے بیٹے نے آکھے ہے، اس ہندو دی گل سنانی جے جنہیں یاری پیر پٹھان نہ لائی. آئے توجہ کرنا، اے میں ان داستان ساری توڑی نظر کرنا چاہلا میرے مسلمان بھائیو. لیکن ایک گل ذہن نظر رکھنی ہے، اباب جی وقار، اگر ساڑھے نبی دیاں ظلفاں ورگیاں کسی دیاں ظلفاں نہیں نا، کہ حضور دے ہتھاں ورگے کسی دے ہاتھ بھی نہیں. اور ساڑھے نبی دے بازو ورگے کسی دے بازو نہیں، سرکار دے قدم ورگے کسی دے قدم نہیں. اینا جملیاں مل غور کرنا میرے مسلمان بھائیو. ارے ہندو نے یاری پیر پٹھان نہ لائی، اللہ دے ولی نہ یاری لائی. اینا جملیاں مل غور کرنا، او دا بیڑا پارے جنہوں ولیاں نال پیارے. اب آبے جی وقار یاری دا انداز پتہ ہے کہ اسی طرح جملے مل غور کرو گے نا، او جن نے یاری پیر پٹھان نہ لائی، او دی یاری دا انداز اسی موزن نے اذان دینی، حی علی الصلاۃ حی علی الفلاح، آجو نماز وال آجو کامیابی وال. مزاجو او دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے. حسین دسیا رضا خدا دی ناز وچے کہ نیاز وچے. سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے شب دی پوری. حسین شہید سر کٹایا، حسین اج بھی نماز دے وچے. میرے مسلمان بھائیو، جدو اذان مکمل ہونی نا، پیر پٹھان نے نماز دی تیاری کرنی. خواجہ خواجہ خان حضرت خواجہ شاہ سلیمان توشوی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے نماز والا رستے وچ اس ہندو دی دکان ہوندی سی. جدو پیر پٹھان نے ہونا، انہیں اپنی دکان بھی کھڑیاں ہو جانا. او دیاں نکاماں پیر پٹھان دے چہرے تے کہ انہیں اللہ دے ولی دی دید کرنی. تے پتہ شاہ جی کہندا کسی لجپالاں نو لجے. اب آبے جی بکار اے اس ہندو دا انداز سی. ایک دن پتہ کی ہویا، پیر پٹھان آئے، خواجہ شاہ سلیمان توشوی آئے. میں پتہ کس پیر پٹھان دی گل پیا کرنا، میں اس پیر پٹھان دی بات پیا کرنا جنہ خواجہ شمس العارفین نو رنگے ہے. تے خواجہ شمس العارفین پیر سیالوں نے جنہ سید میر علی شاہ نو رنگے ہے. تے میر علی شاہ ہو جانا ہے جدو گولڈے دے ریلوے اسٹیشن دے مٹھے خان کہن والے نے نہ کھیا نہ ملکدار صاحب کہن والے نے نہ کھیا شاہ جی مرزے قادیانی دا مقابلہ علماء کرنا، فقیران دا کم مناظرے کرنا نہیں، فقیران دا کم بیسا کرنا نہیں. اور فیصلہ پاتیو لوگو اس لئے سید میر علی شاہ صاحب دے چہرے تے جلال آ گیا. آپ نے فرمایا میں اس فقیری تے لعنت بھیجنا جس فقیری وچ محمد عزت دا خیال نہ کیتا جائے. اپنے مولا کا پیارا ہمارا نبی، محبت نال اپنے مولا کا پیارا ہمارا. بڑی مہربانی ایک باری بازو پار کر کے لہرا کے اپنے مولا کا پیارا ہمارا نبی. جی دونوں عالم کا دولا ہمارا نبی. ماحول بڑا
اللہ بن گیا ایتھے ہی میں چھاتی دا دل لا کے کیوں نہ پڑھا جی دی خاطر کل کائنات بنی اوے ربیع الاول دی آمد اج جشن آمد مصطفیٰ کریم دا اے ارے عظیم الشان کانفرنس دا اجتماع اباب جی بکار ایک واری تڑپ کے اباب جی بکار خاموش کوئی نہ رہے جی دی خاطر کل کائنات بنی جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد ہے جی دی خاطر کل کائنات بنی جی دی تسی آج کسی اور سوچ میں جو کوئی مسئلہ ہے کوئی لنگر دا نہیں انتظام تے پھر پڑھ لو چھڑ دیو سوچانا تو ان بڑا مزہ آئے گا ایک کوئی بازو پار کڑ کے لہرا کے جھنڈا بڑھا کے جی دی خاطر کل کائنات بنی جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد ایتھے اور کوئی بولے نہ بولے جڑا ختم نبوت دا پہرے دار ہے ختم نبوت کے پہرے داروں کی عظمت کو سلام توجہ اللہ کی عزت و جلال کی قسم جو نبی کی ختم نبوت کا پہرا دیتا ہے اس کی پشت پہ رسول اللہ کا ہاتھ ہوتا ہے ختم نبوت کا جڑا پہرا دار ہے وہ اعتراضنا پڑے گا وہ دی پتہ بجا کی یہ شاہ جی آدم علیہ السلام دی واری آئی ارے رب نے ہاتھ رکھی عیسیٰ دی واری آئی رب نے ہاتھ رکھی ہر نبی واری رب نے ہتھا رکھیاں نے کہ جدو کملی والا آیا رب نے ہاتھ کوئی نہیں جاؤ میرا چیلنج ہے کوئی دنیا دا ملا من پورے قرآن بچوں لکھائے کملی والے دے علم دی حد حضور دے حسن دی حد حضور دے کمالات دی حد نانا تھوم تک خدا دی خدائی ہے اور تھوم تک حسین دے نانے دی شہن شاہی ہے شاہ جی میں توڑے کو دعا لینے واسطے گل کر لگا دنیا دی ہے نا نبیاں بھی چکی سے نبی دا نواسا ارے جنت دا سردار نہیں میں بھی بیان کرنا ایک حسین ہے جدی جنگیر جنت تے میں ایک اور گل کر لگا لوگو دنیا دے اندر کوئی ایسا نواسا بھی نہیں حسین تو علاوہ جدا نانا خدا دی خدائی دا بادشاہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ایسے نہیں لبیک لبیک یا رسول اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آقا اتو بارد مانگے جلدے یا رسول اللہ آقا اتو بارد مانگے جلدے اپنی شان آقا اتو بارد مانگے جلدے اپنی شان آقا اتو بارد مانگے جلدے اپنی جان سندھی بلوچی نال پنجابی پامے ہو بے جان آقا دین ابو سلو کو ساجا دین ایمان ایسا ڈانل گونجے یارو پورا پاکستان لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ چھڑ جانے نے بہن بناتے چھڑ جانے نے ساتھ چھڑ جانے نے بہن بناتے چھڑ جانے نے ساتھ سانو اپنے آقا اتے لوگوں بلا اعداد کون ذرا تو دل دی اکنو کلن کے سارے رات پہلے سی ایک ممتاز اور سارے نے ممتاز لبیک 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 یا رسول اللہ لبیک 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 کیمرہ والا بھائی کیمرہ پیچھے گمائے آج کا مصطفیٰ کے ہاتھ کو قید کرے مچل مچل کے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا آخری شیر کہ لکھ مقابل لے کے آؤ ہونی نہیں تدعید لکھ مقابل لے کے آؤ ہونی نہیں تدعید سمجھن والے سمجھ گئے نے نکتہ اے باریک کئی لوگاں دی سن کے یارو نکل گئی ہے چیک اے ایری گیری باتی نہیں ہے دنیا دی تحریک لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تین باری آنکھو زندہ باد تاجدار ختم نبوت
بیٹھ جاؤ میرے مسلمان بھائیو، لوگوں قرب جوار بھی جو تشریف لے کے آنے والی ہو، میرے نبی دا جشن منانے والی ہو۔ حضرت آدم علیہ السلام دی باری آئی، اللہ نے اللہ دی قسم جے قرآن پڑھو، آدم علیہ السلام دی باری آئی، رب نے قوم دا لفظ لگایا ہے، موسیٰ دی باری آئی، اللہ نے قوم دے لفظ لگائے نے، تے جدو کملی والے دی باری آئی ہے، میرے رب نے پتہ کی اعلان فرمایا، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لوگوں قرب و جوار بھی جو تشریف لے کے آنے والی ہو، شمع رسالہ دے پروانے کوئی زبان خاموش نہ رہے، علماء موجود نے، اسی حضرت موسیٰ علیہ السلام دے بھی نوکراں، شانتے بابا فرید دا حیاء ہے، شانتے تاجدار گولڈا دا حیاء ہے، شانتے پیر سیال لجپال دا حیاء ہے، اوہ جنہاں نو ولیاں دا اتنا حیاء ہے، انہاں نو نبیاں دا کتنا حیاء ہوئے گا۔ اب آپ جی وقار غور کرو، سارے نبی شان والے، لیکن میں جڑا ایک نکتہ بیان کر لگا، نکتے بل غور کرنا، رب نے کسے نبی نال عالمین دے لفظ نہیں لگا ہے، جیدہ جشن آج ملک تارک صاحب حسنین میرے بیٹے انہا کیسر صاحب نے منایا ہے نا، جدو اس کملی والے دی باری آئی، رب نے فرمایا سونیا میں تینو ساری کائنات دا شہنشاہ بنا تے ایدہ خلاصہ ہے، خلاصہ پڑھنا ہے، جیدی خاطر کل کائنات بنی، جیدی خاطر کل کائنات، اے بازو نبی دے جشن واسطے اٹھ گئے تے کرم ہو جائے گا، جیدی خاطر کل کائنات بنی، اج اس دی آمد ہے، اسحاق صاحب آپ دی تڑپ دی نظر، جیدی خاطر کل کائنات بنی، اج اس دی آمد ہے، میرا دل خوش ہو رہا ہے، حالانکہ ساڑھی لین والے بندیاں دے دل بڑے چھوٹے ہوندے ہیں، لیکن جتنے علماء بیٹھے نے شیر دل خطیب نے سارے پیار والے بازو پار کر کے، جیدی خاطر کل کائنات بنی، اج اس دی آمد ہے، جیدی خاطر دن تے رات بنی، اج اس دی آمد ہے، کعبے دیاں دیواراں نے سلامیاں دے کے آکھے جیدی خاطر کل کائنات بنی، اج اس دی آمد گونج پیدا ہو جائے۔ شاہ جی میں پتہ ہے انہاں دی زبان تے ترانہ کیوں، میں ان دلیل دین لگا، جدو کیڑی نے کیڑیاں نو آکھیا نا اپنے اپنے بلاں ٹور جو، نبی سلیمان آ رہے ادخلو مساکنکم، تے رب نے جبریل نو آکھیا اساں اس کیڑی دیاں پانیاں تماں، ارے رب نے پھر پتہ ہے اس کیڑی دی تم کنج پائی، پوری صورت اس کیڑی دے نا جنہیں رب رب پوتی کی تھی، یہ نا جس کی زبان پہ سلیمان کی آمد کا ترانہ ہے۔ توجہ، میرے پاس اس سے بڑی دلیل کوئی نہیں، اوہ جیڑی کیڑیاں بھی چکیڑی سلیمان دی آمد دی خوشی بے رامہ کروائے صاف تے آکھے سلیمان آ رہے نے ادخلو مساکنکم، اس کیڑی دیاں پہ جان تمہاں تے جیڑے سلیمان دے پیر محمد دا جشن سرکار کی آمد، سرکار کی آمد، بابے جی وقار یہ جو میں پیغام لے کر آئے پیغام کی طرف غور کرو، اس والے چونٹی نے فقط یہ کہا تھا کہ بلوں میں چلی جاؤ، سلیمان کی آمد۔ سرگو دے مولوی نے پوچھیا وہ کیڑی تے کدی وہی آئی، کیا بات جاگو جناب تجھے کتے پہنچے سیٹ ہو بیٹا، سیٹ ہو نعرہ حیدری، میرا مزاج سخت نہیں، میں نرم مزاج دا خطیب ہوں، اور میں نرم مزاج پتہ کینا واسطے رکھنا جنہاں دی دلوں دی دھڑکن بھی چوئی دوجی پلٹی انہاں دے بارے تے میں ہمیشہ آنا فرشتیاں پھد لینا وہ نہ اوتھے ہی مد لینا اپے پولے کھاندے رہا ساتھ بھی چوا دے میرے کل دلیل ہے نا وفاداراں لی پالٹی گئی لگ پچھو آئی غداراں لی پالٹی تو وہ غداراں دا ایڈا چیف سی نا فیرون اپنے سنگیاں نو آکھن لگا انہاں نیاں بھی دو ٹنگاں ساڑیاں بھی دو ٹنگاں جی وہ لگ کے نہ سانی لگ جانا آؤ چلیے پانی آکھے گے نیڑے تے اچھی والدہ قرآن دا خلاصہ ہے فیصلہ باقی لوگوں
نوجوانہ پانی نے موسیٰ دے ایک دشمن نو بھی چھڑیا ایتھے بولو چھڑیا چھڑیا اوے میں سوچا جو پہ جانا جو پانی ایڈا غیرت مند تے غازی ممتاز سے توجہ پھر میرے غازی دی جرت ویکھو اے جنہ غازیاں نے گستاخاں نو مارے ہیں نا شاہ جی او گستاخ کلے انہاں نو اٹھڑے چڑھے یا انہاں نے ایک دو بندے تے غازی ممتاز حسین قادری دی جرت ویکھو آپ نے جس گستاخ نو واسل جہنم کیتا ہے او دا 50 باڈی گارڈ اس لے موجود سی غازی ممتاز نو پتا سی جدوں میں برسٹ مارنا ہے اے دے باڈی گارڈاں دیاں گولیاں ارے ریفلاں چل جانیاں غازی نے اس ماحول گستاخ رسول نو واسل جہنم کر کے پیغام پتہ کی دیتا ہے ممتاز حسین نو جان پیاری نہیں محمد دی عزت پیار سرکار دے نوکر انشاءاللہ آخر سے میں تھوڑی فرمائش پوری کرنی اینڈ تے جا کے آج 2-3 گھنٹے تقریر کرنی ٹائم کیوں ہے میں 11:15 خطاب شروع کیتا ہے ہاں جی تے 12:15 ہو گئے بس نہ کر گھنٹہ ہو گیا بیان بڑا نہیں ویسے اس قوم دا حوصلہ دیکھو جڑے 2 لاکھ دے کے 40 منٹ تے بھی نہ صبر کر جا وہ نہیں تو سمجھ آئی نعرہ حیدری نعرہ حیدری آؤں میرے مسلمان بھائیو کوئی زبان خاموش نہ رہے میں پتہ ہے دلیل کی دے گیا کیڑی نے شاہ جی صرف انہ کیا راما صاحب کرو سلیمان علیہ السلام آ رہے نے سرگودی دن ایک میں مولوی صاحب نو پوچھیا اس کیڑی دے کدی وئی آئی ہے کہ نہیں انہیں کیا کیڑیاں تے ویاں نہیں ہوندیاں تے میں کہ اس کیڑی نو سلیمان دی آمن دی خبر کنج ہو گئی ہے توجہ کرنا او فیصلہ پاک جو لوگو او منو علم دین فرمان لگے اے خدا دا کمال ہے تے شاہ جی میں پتہ کیا کھیلا مادیل صاحب میرے مسلمان بھائیوں میں کیا جیڑا رب اپنے کمال دے نال سلیمان دے آن دی خبر کیڑیاں نو دے سکتا ہے او ساڑے جشن منانے دی خبر اپنے یار نو مدینے بھی پچوا تے جنہاں نو سمجھ آئیے نا ایک اور بازو پار کڑ کے نا لہرا کے پڑھو جی دی خاطر کل کائنات ایتھے میں توڑا پورا زور لوانا ہے اور انشاءاللہ تو انہوں بڑا مزہ آئے گا جی دی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد ہے اے پالٹی رہ گئی ہے میں انہوں تو آڈے توجہ کر لگا کوئی بندہ میں جڑا انہوں بندہ چوپ رہا میں میک لے کے کول آ جانا ہے ہاں جنہ دے بازو سٹیج آلے بھی ایک اور بازو چاہ کے لہرا کے جی دی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد ہے جی دی خاطر دن تے رات بڑی اج اس دی آمد ہے جی دی خاطر دن تے رات بڑی اج اس دی آمد ہے آؤں میرے مسلمان بھائیو نمازہ نال وفاما کرن والی ہو او جڑا ہندو وینا انہیں اللہ دے ولی دی دید کرنی تے پتہ کی کہنا ارے لجپالنا نو لاجے ایک دن پیر پٹھان آئے فائق میرا بیٹا ہی دے میرے سامنے آنا میں تیری تڑپ دی نظر پیا کرنا نوجوان بچہ اے بچے ساڑھے سرمایہ نے یہ نوجوان ساڑھے سرمایہ نے ان دے جوان ہونگے نا اللہ دی قسم جے اسلام تے کوئی حملہ کرنے دی جرت نہیں کرے گا میرے مسلمان بھائیو لوگوں توجہ کرنا اب آبے جی بکار پیر پٹھان آئے ہندو دی دکان اپنے بند ویکھیے نا خواجہ شاہ سلیمان رتوں سے بھی رک گئے رحمت اللہ تعالیٰ پیر پٹھان جدو رکے نا آپ دائے پائنے دکانداران پوچھ دینا ساڑھا بیلی کی دے گیا شاہ جی میں جملہ توڑی تڑپ دی نظر کرن لگا ماں غیرت مند میرے سنی مسلمان بھائیو پیر پٹھان نے فرمایا ساڑھا بیلی کی دے گیا ہے او تے ہندو ہے جنہوں اللہ دا ولی اپنا بیلی پہ کہنے میں سوچا وچ پہ جانا جے ولی اتنے لجپال نے تے جڑا حسین دا نالا او کتنا لجپال تائیں جیسی کہنے انہیں لوکان دے زمانے تے دلدار بچھیرے بڑا تھوڑا ذوق ہے میں اپنے آپنوں افسوس نال پیالنا کاش میں نو پتا ہوندہ اتنا بڑا مجمع اتنی بڑی محفل میں ریسٹ کر کے ہوندہ میں رات 2 تقرینا نہ کردہ تھوڑا ماحول وکھی ہے اتنا مزہ آ رہا ہے اگر تھکاوٹ وچ میری گرے کیف دیئے پوزیشن ہے جی میں فریش ہوندہ پھر کی ماحول ہونا سی سرکار دے نوکر بیٹھے ہو ایک اور پیار نال محبت نہ پڑھنا ہے کوئی زبان خاموش نہ روے لوکان دے زمانے تے دلدار بتھیرے اور
اور کوئی بولے نہ بولے شیر ربانی دے منن والے بولن گے شرقپور شریف دے فیض یافتہ بولن گے لوکاں دے زمانے تے دلدار بتھیرے چہریاں تے مسکراہٹ لیا کے پڑھو لوکاں دے زمانے تے دلدار بتھیرے پریشان تے مرتد ہونا پریشان بے ایمان ہونا تو ان من پریشان ہونے دی لوڑ کیڑی ہے تسی تے میں کملی والے دی پسندیدہ سبزی نو ہی کدو شریف آنے آئے آئے اور جڑے نبی دی پسندیدہ سبزی نو کدو شریف آنے نے انہاں مرے مردیاں بھی مسکرانے قبر بھی جاندیاں بھی مسکرانے پیار نہ پڑھو لوکاں دے زمانے تے دلدار بتھیرے کمال ماحول سرکار دسوں سالوں سرکار بتھیرے شاہ جی میں لمبا بیان نہیں لے جانا میں توڑے ذوق دے مطابق چلنے سیدزادے بیٹھیں آج تائیں تے میں نے ڈبل ذوق مل رہا ہے خون رسول آل نبی اولادی علی نے وہ تہجد پڑھن والے جدو پیر پٹھان نے فرمایا ساڑھا بیلی کی دے گیا وہ تائیں پائنیاں دکانداران نے آکھیا قبلہ او تے بڑا سخت بیمارے مرنے دے قریبے پیر پٹھان اپنے خادم نو آندے نے شاہ سلیمان تونسوی اپنے خادم نو آندے آج نماز بات جو پڑھنی ہے یار دا پتا پہلے کرنے اللہ اکبر کبیرہ لجپال پریت نو توڑ دینے جدی پاں پھڑ دے اکو چھوڑ دینے پیر پٹھان ٹور پہ اس ہندو جوان دے گھر دے دروازے تے آئے آپ نے دروازہ کٹ کٹایا ہندو جوان تے چار پائی تے لیٹے سینا او دا ہندو باپ آیا انہیں جدو دروازہ کھولیا نا او دی نظر پیر پٹھان دے چہرے تے بے انہیں حیران ہو کے آکھیا قبلہ اسی مشرک تسی مومن اسی ارے بابے جی وقار آتش پرست تسی توحید پرست آج تسی ساڑھے دروازے تے لین کی آئے ہو جنہوں ہندو نے اتنی کل کی تھی نا تے پیر پٹھان فرمان لگے ایت ایک ساڑھا بیلی اسیو دا پتہ کرنے واسطے آئے ذرا جملے بار غور کرنا ہوگو کہن لگا اے میرا گھر ہے اندر میریاں دھیاں پتر اسی سارے ہندو ساڑھا مذہب ہندو ہے ایت ہے توڑا کوئی بیلی نہیں تھے شاہ سلیمان تو سوی فرمان لگے میں نے ایت دا سنا تیریاں بیٹیاں بھی چوکوئی تیرا بیٹا بیمار بھی ہے انہیں کیا ہاں ہاں ایک میرا بیٹا بیمار ہے پیر پٹھان فرمان لگے جیڑا بیمار ہے اوہی ساڑھا یار توجہ کرنا آپ نے جدو اتنا کہنا جیڑا بیمار ہے اوہی ساڑھا یار گل اگلی با کمال ہے وہ کہنے لگا جی اگر میرے بیمار پتر نو ملن آئے ہو نا وہ مرنے دے قریب ہے دروازہ بند ہو چکے ہے جب تک وہ دے جسم وچوں جان نہیں نکلے گی دروازہ نہیں کھلے گا پیر پٹھان نے فرمایا وہ دی وجہ کی وہ کہنے لگا جی ساڑھا ہندوہ دا رواج ہے جیڑا بندہ ساڑھا مرنے دے قریب ہوئے اسی کمرے چ بند کر دینے ہیں دروازہ لاک کر دینے ہیں جدو ملک الموت جان کٹ کے لے جاندہ ہے ارے روح نکل جاندی مر جاندہ ہے پھر دروازہ کھولنے ہیں لہذا تسی تھوڑی دیر رکو جدو میرا پتر مرے گا پھر دروازہ کھلے گا اللہ دی قسم جدو نے انہی گل کی تینا تے شاہ سلیمان تونسوی میرے نبی دے در دا فقیر محمدیاں زلفان دا شیر پیر پٹھان آپ نے فرمایا سن جنہ چر اسا اندر نہیں جانا اس مرنا کوئی نہیں توجہ داد دیو نہ دیو نعرہ لگاؤ نہ لگاؤ اے تواڈی مرضی ہے لیکن ولی دی پاور اے ولی دی طاقت خواجہ خواجگاہ حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا تین پتہ ہی نہیں میرے گلے وچ کی دی غلامی دا پتہ ہے آپ نے فرمایا آج ساڑھی اجازت تو بغیر مالا کل موت دی جرت ہی نہیں اور روح قبض کرے حسنین بیٹا کیسر رب کعبہ دی قسم ایتھے کہنا پڑے گا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز کیا لوہو قلم نعرہ کاظمی شاہ جی ملک صاحب کمال توڑی محبت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت و
جماعت میں تھے مولا علی دا نعرہ لوانا ہے تے ذرا میں جی کن فقیر ترابی ہے نا ان ترابی بن کے نعرے دا جواب دینا. نعرہ حیدری نہیں نعرہ حیدری ذکر علی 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 منافق کے لیے ضرب شدید ہے, مومن کے خلد کی پکی نوید ہے, تفریق کر دیتا ہے فقط نعرہ علی کا. جو سن کے چل جائے سمجھو وہ نسل یزید ہے. نعرہ حیدری کہ محمد سے علی کی ذات کا عرفان لیتے تھے, کہ محمد سے علی کی ذات کا عرفان لیتے تھے, اور ایک لمحے میں ساری حقیقت جان لیتے تھے. رسالت مآب کے زمانے میں صحابہ کا یہ عقیدہ تھا, منافق کو علی کے بغض سے پہچان لیتے تھے. نعرہ حیدری. اور نہ لاؤ ریکارڈنگ دکھانے کے لیے تیار ہو. جب آخری رات تھی غازی ممتاز حسین قادری شہید ملت اسلامیہ, اور سنو جنہ نے ساڈے غازی نو شہید کروایا بل واسطہ بلا واسطہ جڑے آپ دے قتل وچ ملوث نے, ارے فیصلہ کرن والے تو لا کے تھلے تک, کروان والیاں تو لا کے تھلے تک, اے سارے کٹھے مر جان. انہاں دے ارے ایک مہینہ بی بی سی لندن نماز جنازہ دا اعلان کرے, انہاں دا کٹھا بھی جنازہ ہوئے, پھر بھی غازی ممتاز قادری دے جنازے دا مقابلہ نہیں. کاظمی صاحب میں یہ ڈنکے کی چوٹ پہ کہہ رہا ہوں, لوگوں یہ جگیردار ضرور ہوں گے لیکن ان کے پاس مدینے والے کا پیار نہیں. غازی ممتاز کا جنازہ کل بھی بے مثل میرے غازی کا جنازہ, آج بھی بے مثل میرے غازی کا جنازہ, قیامت تک بے مثل. میں سوچ میں پڑ جاتا ہوں اگر ممتاز حسین کا یہ مقام ہے تو جو محمد کے کاندھوں پہ بیٹھا اس امام حسین کا. یہ میں نعرہ لگواؤں گا, سورج چاند نو چھڑ دو, میں ان جڑا نعرہ, جب تک دین اسلام رہے گا. اونچی آواز سے دیکھو میں چوتھا خطاب کر رہا ہوں. without rest, یہ میرا کمال نہیں, یہ انہی کی نظر کرم کا کمال ہے. میرا پتر تیرے گوڑے پتہ نہیں کیوں نہیں تھلے ہوئے, دھرنا دیتے نہیں دیکھ بیٹھے آکر ایک کوئی بازو پار کر کے نا, جب تک دین اسلام رہے گا. اونچی آواز سے بولیے, جب تک دین اسلام رہے گا, جب تک دین اسلام رہے گا. وہ دی پتہ وجہ کی ہے, کوئی قیدی بندہ ہے تیاں دی عزت پیچھے, کوئی قیدی بندہ ہے مرلیاں پیچھے, کوئی قیدی بندہ ہے سیاست پیچھے, کوئی قیدی بندہ ہے کرپشن دی وجہ تو. تے جس جنے دا نام غازی ممتاز حسین قادری ہے نا, وہ قیدی کسی اور پیچھے نہیں بنے, وہ محمد دی عزت پیچھے قیدی بنے. احباب جی وقار خجور لوگ بیٹھے ہو, شمع رسالہ دے پروانے ہو. تے میرے غازی نے اڈیالہ جیل دے اندر یا علی علماء بیٹھے جے پوچھ لو پھر اسی کیوں نہ کیے, او پختاں والے نے لوگ جنا دا نعرہ علی علی. ماشاءاللہ تسی آج کسی نہ ایدے نال بندہ بیٹھے ٹر گئے, وہ دور ہو گئے نا, قریب آ جو. یہ پتہ نہیں زندگی پھر رات لبنی کہ نہیں لبنی. تو آج میں چاکا لانا ہے پوری محفل جے کہ میرا عزیز یہ چک رہا ہے, پتہ نہیں وجہ کی. ایک کوئی محبت نہ, او پختاں والے نے لوگ جنا دا نعرہ علی علی. میں ریکارڈنگ سنانے واسطے تیار ہیں میرے غازی نے. جدو مقتل وال قدم اٹھایا نا شاہ جی کہ بلا علامہ دیل صاحب, میرے غازی دی زبان تے 3 نعرے آئے. پہلا نعرہ آپ نے خود لگایا, نعرہ تکبیر, تے خود آکھے اللہ اکبر. پھر نعرہ رسالت, خود فرمارے عرض کیتا یا رسول اللہ. تیسرا نعرہ میرے غازی نے نعرہ حیدری, یا علی یا علی یا علی. اب آپے جی وقار یا علی دا نعرہ لگا دیا, میرا غازی ٹر پہل. پھر میں اپنی جان نبی دے
دے نام تے باری ہے جنازے دے اندر 60 لاکھ مسلمان میں خود جنازے دے اندر شامل سا او فیصلہ آباد والے ہو میرے غازی دا جنازہ دس گیا علی علی کر تیریاں تمہ پہ جان گیا جنہاں نو سمجھ آئیے نا اللہ اکبر میں لکھ کے دینا مولا علی نا یاری لاؤ علی دیاں پتران الوفا کرو رکھیاں داڑیاں قبول ہو جان گیا پڑھیاں نمازاں قبول ہو جان گیا سارا دے پتران الوفا کر تیرے کیتے سجدے قبول ہو جان گے ایک کوری بازو پار کڑ کے نہ لہرا کے ایک دو بندے رہ کے میں بیکھ رہا ہون او بھی نہ بولے میں میک لے کے کول آ جانا ہے ایک کوری بازو پار کڑ کے لہرا کے او پختاں والے نے لوگ جینا دا نارا علی علی ماشاءاللہ ماشاءاللہ آپ سب اتلے لیول تے جانا ہے او پختاں والے نے لوگ جینا دا نارا علی علی جے کرنا چالا ہے تو عبادت سیدزادے بیٹھے نا آج میری طبیعت مچل گئی ہے آل نبی اولادی علی بیٹھے نا ایک اور پیار نہ جے کرنا چالا ہے تو عبادت علی دے چہرے دکت تصور جے کرنا چالا ہے تو عبادت علی دے چہرے دکت تصور سیران دا کعبہ ہمک کے اندر بلا دا کعبہ علی آلہ حضرت منن والی ہو آلہ حضرت روح خوش ہو گئی اب پھر میں پڑھ دینا کوئی مسئلہ نہیں کریم رب دے حبیب جانے نو سب تو پیارا علی علی او بختہ والے نے لوگ جینا دا نارا علی علی نہیں اتلے لیول تے جانا اتلے لیول تے او فیصلہ آباد والے ہو اتلے لیول تے جانا علامہ دین صاحب میں بازو چبا رہے ہیں اللہ دی قسم جدیدہ سی کلمہ پڑھنے آنا اس نبی نے چھڑا بازو نہیں چایا جھنڈا لہرا کی اکھی ہے این علی این علی این علی علی کی تھیل میں پھر کہہ دیو نا بازو چانا جھنڈا لہرا کے پیر علی دا ذکر کرنا ہے مٹھے محمد دی سنت ہے ایک اور بازو چاہ کے ہون میں پورا توڑا زور زنگی باکمال نعرہ حیدری او بختہ والے نے لوگ جینا دا نعرہ علی علی کیا بات ہے کیا بات آؤ ماشاءاللہ اے نال سنگی اے دے میرے لبکو چھاڑ دیو پیچھے لنگر ادھو ہی ہونا ہے لنگر لبنے ہی لبنا ہے سارے ہیں انشاءاللہ او بختہ والے نے لوگ جینا دا نعرہ علی علی جے کرنا چالا ہے تو عبادت علی دے چہرے دکت تصور سیران دا کعبہ سیران دا کعبہ ہمک کے اندر بلا دا کعبہ علی علی الستم دم کہنا علی علی الستم دم کہنا پورا زور لاؤ الستم دم کہنا علی علی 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 گوج پیدا ہو دے الستم دم کہنا علی علی الستم دم کہنا علی او دی بجائے وے جب تک نبی دی آل تے درود نہ پڑھے آ جائے نماز مکمل نہیں ہوندی اوہ جنہ تے درود پڑھے بغیر نماز مکمل نہیں انہ دی محبت تو بغیر ایمان کنج مکمل ہو سکتا جنہ نو سمجھ آئیے نا ایک کوری بازو پار کر کے لہرا کے او بختہ والے نے لوگ جینا دا نارا علی علی او بختہ والے نے لوگ جینا دا نارا مسکرا کے او بختہ والے نے لوگ جینا دا نارا ساری دنیا نبی نو لب دیئے نبی علی نو لب دے پھر میں کیوں نہ کھا قوام مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی جدھر بھی دیکھو علی علی ہے وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی
یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ او بختہ والے نے لوگ جنہ دا نعرہ علی علی۔ پیر پٹھان نے فرمایا جنہ چر اساں اندر نہیں جانا اس مرنا کوئی نہیں۔ میں پتہ ہے پتر اگلی جڑی گل سننے واسطے انتظار پیا کر دو۔ پتہ ہے گل کی وہ جڑا ہندو سی نا وہ گو آکڑیا نہیں ولی دی گل سن کے ریا چنگا ہے انہیں فوراً دروازہ کھول دیتا تو ان کو نہیں سمجھ آئی۔ ایک ہندو نہیں شاہ جی ایتھے تے او جس ہندو خاتون نو داتا صاحب نے آکھیا نا با دودھ دا نظرانہ منچ دے اس آکھیا بزرگو دل تے کردا ہے تسی چہرے تو بڑے کرما لے لگدے دل تے کردا ہے لیکن پریشانی ہے وے اگر رائے راجو کول دودھ دا نظرانہ لے کے نہ جائیے ساڑیاں مجھاں دیاں کھیریاں وچوں دودھ دی جگہ تے خون ہوندا ہے تے داتا صاحب فرمان لگے اج نظرانہ منٹ پیش کریں گی نا تیرے گھر دے برتن مک جانے دودھ نہیں مکنا تہاڈا موڈ کو نہیں بس کر دینے ویکھ لو اچھی بات کھل کے داتا صاحب نے فرمایا ہن توجہ اے میرا پترا ہون ٹل لائے ہن دل خوش ہو اے میرا بچہ بول پیا نعرہ حیدری ہن اے تیری صحت ڈبل ہو جانی انشاءاللہ اے تساں ہن زور لایا اے ایک ہی میرا بیٹا سی کمال اس کر دیتی نعرہ غوثیہ یا غوثیہ اعظم آکھو نعرہ غوثیہ نعرہ غوثیہ شاہ جی اگلی گل بڑی با کمال جدو داتا صاحب نے کہنا تیرے گھر دے برتن مک جانے دودھ او بولو دودھ اللہ دی قسم جے او ہے بھی ہندو سی او بھی رہی چنگی ہے بی بی اس یہ نہیں آکھیا میں اپنے خامد نہ مشورہ کر اس منٹ ایک نہیں لایا اس آکھیا جی ایک گل تے قبول کرو پھر مجھے کہنے دو ہم تو کلمہ پڑھنے کے بعد علی حجویری کو داتا مانتے ہیں یہاں تو ہندوؤں نے کلمہ بعد میں پڑھا ہے محمد کے نوکر کو داتا پہلے اگر یہ کتابوں میں موجود نہ ہو میں ذمہ دار ہوں جب علی حجویری نے یہ کہا تیرے گھر کے برتن ختم ہو جائیں گے ولی کی خیرات ختم نہیں ہوگی رب کعبہ کی قسم جب گنج بخشے فیض اعظم آپ نے یہ بات کی اس خاتون نے ایک منٹ نہ لگایا کہنے لگی کہ بات ہے تو قبول کرو پھر مجھے کہنے دو جس داتا کو مومن داتا مانتے ہیں انہیں تو غیروں نے بھی داتا مانتے اسپیشل میں نے بلاؤ تو میں اس موضوع پہ پوری تقریر کرانا یہ بڑا لمبا چوڑا معاملہ ہے ہاں جی ہاں یہ بڑا لمبا چوڑا مسئلہ ہے انشاءاللہ میں اس موضوع پہ اسپیشل بلاؤ لم کر دیا سمجھ آئی جائے کہ نہیں ہے نعرہ حیدری انہوں سنو اگلی بات تو شاہ جی گل وچو گل آئی اس ہندو نو پیر پٹھان نے آکھیا جنہ چر اساں اندر نہیں جانا اس مرنا او بولو اس مرنا تے داتا صاحب نے ہندو خاتون نو آکھیا نظرانہ پیش کر گھر دے برتن مک جانے پر دودھ نہیں مکنا ہائے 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 او جو علی حجویری دی یہ پاور ہے تے جنہ دے قدم ولیاں دی گردن لے یارویں والے دانا تے ڈبی ہوئی تر جائے گی لے یارویں والے دانا تے ڈبی ہوئی تر جائے گی لے یارویں والے دانا تے ڈبی ہوئی تر جائے گی لے یارویں والے دانا تے ڈبی ہوئی تر جائے گی یا غوث میرا شرکا میں منگتا تیرا یا غوث میرا سرکار اور کوئی تڑپے نہ تڑپے غازی ممتاز قادری دے وفادار تڑپ جان گے ایک کوری بازو پار کڑ کے لہرا کے یا غوث میرا سرکار میں منگتا تیرا یا غوث میرا سرکار میں منگتا تیرا کر دو بیڑا پار میں منگتا تیرا لے یارویں والے دانا تے ڈوبی ہوئی تر
جائے گی. ایک اور بازو پار کر کے لہرا کے لے یارمی والے دانا تے ڈوبی ہوئی تر جائے گی. لے یارمی والے دانا تو ڈوبی ہوئی تر جائے گی. گونج پیدا ہو جائے لے یارمی والے دانا تے ڈوبی ہوئی تر جائے گی. میرے مسلمان بھائیو شمع رسالو دے پروانے ہو جدو پیر پٹھان نے فرمایا نا جنہ چر اساں اندر نہیں جانا اس مرنا کوئی نہیں. تاریخ چشتیہ والے لکھے آئے اب آبے جی وقار اے تاریخ چشتیہ دیاں کتابانا مطالعہ کرو. او جڑا ہندو وینا قادمی شاہ جی انہیں منٹ ایک نہیں لایا انہیں دروازہ چا کھولیا. او پیر پٹھان آندہ جی ایک گالے دے تشریف لے وہ خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالیٰ علیہ ہندو جوان دی چار پائی دے قریب گئے. او جوان تے چار پائی دے لیٹے اسینا میرے مسلمان بھائیو. او دیاں نگاہ جدو شاہ سلیمان توسوی دے چہرے تے گئیاں اکھاں چانسو جاری ہو گئے جسم دے کپ کپاڑ جاری ہو گئی. پیر پٹھان فرما دینے ہوئے کیوں رونا ہے تیرے جسم دے کپ کپاڑ کیوں؟ قبلہ علامہ دیل صاحب اب آبے جی وقار جدو آپ نے اللہ کیا او جڑا ہندو جوان سی نا پیر پٹھان ہوندہ قبلہ اسی کی تھے آپ کی تھے آئی تسی غریبان دے بیڑے تشریف لے کے آئے ہو اور میرے نبی دا جشن منان والے ہو میرے غوث دی 11ویں دا جشن منان والے ہو اج ملک دار صاحب دی دعوت دوتی آن والے ہو رات دیاں تنہائیاں دن روٹ کے نماز تہجد پڑھن والے ہو. اللہ اکبر کبیرہ اے جملہ بڑا قیمتی ہے جڑے چنیوڑ تو میرے بیٹے آئے نا میں انہا جوانہ دیوی نظر کرن لگا. پیر پٹھان خواجہ شاہ سلیمان توسوینوں نرے ہندو جوان بابا جی رو کے آندہ اسے اج تسی ساڑے غریبان دے بیڑے اسنین میرا بیٹا اس لئے شاہ سلیمان توسوی فرمان دے تو ساڑے نا یاریاں جو لائیاں تو آندہ سے لج پالا نو لاجے آج اسی لج نبھانا گیا. او فیصلہ باد والے ہو ان سنو اے بچہ جڑا جنہیں فرمائش کی تھی ان اے دی تڑپ تو ساں سننی ہے تو اتنا مزہ آئے گا. میری پوری تقریر ایک پاسے اے نکتہ ایک پاسے قاظم شاہ جی نکتہ بڑا با کمال ہے. جدو پیر پٹھان نے فرمایا تو آندہ سے لج پالا نو لاجے آج اسی لج نبھانا گیا. فیصلہ باد والے ہو پھر پتہ ہے شاہ سلیمان توسوی نے لج کے جن بھائیے وہ تو ملک الموت آ گیا. ملک الموت نے اس جوان دی رونو پاؤں دیا ناخنا تو کڑنا شروع کیتا. جدو گوڑیاں تک جان نکل گئی نا پیر پٹھان شاہ سلیمان توسوی دے چہرے والوے کے آندے نے یاریاں ساڑے نال مرے کفر تے ایتے نہیں نہ ہو سکے. نہیں ذرا جڑے چاندے ہو خاتمہ ایمان پہ ہوئے آنکھو سبحان اللہ اینا جملیاں وال غور کرنا. میں ان توڑے کو نعرہ نہیں لگوانا میں تو زیادہ تکلیف نہیں دینی. میری من دی دنیا اگئی موجود ہو رہی ہے. پیر پٹھان خواجہ شاہ سلیمان توسوی آپ اس جوان نو پتہ کی بیان دینا روح پرواز ہو رہی ہے تے آپ بیان دینا یاریاں ساڑے نال مرے کفر تے ایتے نہیں نہ ہو سکتا. اینا جملیاں وال غور کرنا میرے مسلمان بھائیو. انجمن طلبہ اسلام دے کار کنو اے جڑا جملہ ادب نہ سنے اللہ انہوں عزت والی موت نصیب فرمائے. جملہ بڑا قیمتی ہے. پیر پٹھان نے اتنی گل کی تھی نا کہ نالی شاہ سلیمان توسوی انہوں نے پڑھ مٹھے محمد دا کلمہ لوگوں میں کتو لفظ لیا ماں میرے اندر ہمت نہیں توڑے میرے تے بھی موت دا وقت ہونا ہے. ارے بڑے بڑے مر گئے اوہ آسانی دنیا تے ستا نہیں بیٹھے رہنا لیکن اس جوان دے وقت بیکھو نا علامہ اسحاق صاحب اس جوان دے مقدر بیکھو او تو روح پرواز بھی تھیندی ہے اے دو لباں تے محمد دا کلمہ جاری ہو. میرے مسلمان بھائیو ذرا جملے وال غور کرنا. ارے کلمہ جاری ہو گیا علامہ صاحب جدوں نے کلمہ مکمل پڑھیا روح پرواز ہوگی. ملک تارا صاحب تساں تے یاریاں مٹھے نبی نہ لائیاں او بسم اللہ کلونی دیو مومنو تساں تے جشن عرشاں دے راہی دا منایا اے تے ہندو ولی نہ یاری لائے مردیاں کلمہ نصیب ہو جائے. توجہ کرنا ہندو پیر پٹھان شاہ سلیمان توسوی نہ یاری لائے اوہ مردیاں کلمہ نصیب ہو جائے. کیسر میرا بیٹا تے جنہ دیاں نسلہ نبی دیال نال وفا کر دیاں لگ گئیاں. ذرا جملے وال غور کرنا میرے مسلمان بھائیو. جدو کلمہ مکمل ہویا اور جملہ اگلا بڑا قیمتی ہے تو سان تڑپ جانا ہے. ارے جدو چارے ارے کلمہ مکمل ہویا روح پرواز ہوگی. نوجوان فوت ہو گیا او دا ہندو باپ بولیا. ہندو باپ بول کے پیر پٹھان نو آندہ ہے شاہ سلیمان توسوی نو او دا
ہندو پا بول کے آندا میرا پتر مر گیا اے ڈیڈ باڈی ہے اے مردہ اے دی کہانی مک گئی تساں جدے جانا ٹر جاؤ اوے فیصل آباد والے ہو جدوں نے شاہ سلیمان تو سوی نے انہاں کیا ہے اے دی کہانی مک گئی اس لئے پیر پٹھان فرماندے نے اے دی کہانی مکی نہیں اے دی کہانی ہن شروع ہوئی آیا توجہ کرنا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا دو گڑیاں رک جا تقدیرے مینوں لگیاں توڑ نبھا لین دے میں آپ پہ جان حوالے کر دے سا میری جان دا مالک آ لین دے پیر پٹھان نے فرمایا اے دی کہانی مکی نہیں اے دی کہانی ہن شروع ہوئی علامہ صاحب جدو اتنی گل کی تھی نا وہ ہندو بول کے آندا جی جڑا مر جائے وہ دی تے کہانی مک جاندی ہے شاہ سلیمان توسوی نے فرمایا وہ مردوداں دیاں مک دیاں محبوباں دیاں نہیں مک دیاں آپ نے فرمایا جڑا تیرا بیٹا ہے نا اے مریا بعد دے اندر اے دیاں کلمہ تے اے دیاں لباں تے نبی دا کلمہ پہلے جاری ہویا عرشاں دے راہی دا کلمہ پہلے جاری ہویا شاہ سلیمان توسوی نے جڑا جملہ بولیا میں جوانوں تہاڈی نظر کرن لگا پیر پٹھان فرمان لگے اساں نوں غسل بھی دینا ہے اساں نوں کفن بھی پہنانا ہے اساں نوں خشبوواں بھی لانیاں اساں نوں شاناں نال موڈیاں تے بھی چانا ہے اساں جنازہ بھی پڑھانا ہے درود و سلام دے نغمیاں دے اندر اینوں قبر دے حوالے اللہ اکبر کبیرہ اینی گل جدوں پیر پٹھان نے کیتی نا سنو اوے فیصل آباد والے ہو او ہندو بول کے آندا جی اے میرا بیٹا میں اے دا باپ ہندواں دے رواج دے مطابق میں اے دی ڈیڈ باڈی نو اگ بھی چھٹنا جدوں نے اگ دی گل کیتی نا تے شاہ سلیمان توسوی نے فرمایا اگ کی کرے گی انہیں آکھیا اگ دا کم میں جلانا تے پیر پٹھان دے چہرے تے جلال آ گیا شاہ سلیمان توسوی آندے اوے جنہ ٹل لانے لال ہے اے جڑا کلمہ پڑھ کے مری اے دے جسم نو اگ نہیں جلا سکدی پانچ جس نے پھڑائی ہے پانچ جس نے پھڑائی ہے سرکار تو عالم لو او کہندا پھرے سب لو او کہندا پھرے سب لو لج پالت مکھنی میں محسوس ہی ہو رہا ہے کہ لنگر شریف دی آمد ہے کوئی دائیں پہ ہونا میں کوئی اشارے پہ دس دیں میں نہ لنگر دے ہون تو پہلے تقریر ختم کری او دی وجہ ہے جتھے لنگر دی خوشبو آ جائے اتھے تقریر جاری رکھنی بڑی مشکل ہوندی تے جتھے لنگر خود آ جائے توڑا ذہن حاصل نعرہ حیدری بس ہوں اینڈ کرنے لگے تہاڈی محبت بڑی باکمال میں بیان کچھ اور کرنا سی لیکن نہ بچیاں دیاں فرمائشاں ہن سنو قبلہ یہ بیان اے سنی تڑپ رہے پیر پٹھان نے فرمایا جنہ ٹل لانے لال ہے جڑا کلمہ پڑھ کے مرے یہ جسم نو آگ نہیں جلائے انہیں آکھے جی آگ دا کم میں جلانا آپ نے فرمایا نہیں جلائے گا آئے ایمان ہوئی تھی اندہ ہو اوہ اچھی بات سنو شاہ جی ہویا کہ 300 ہندو ایک پاسے پیر پٹھان دوجے پاسے درمیان چ اگ دے شولے بلند ہوئے انہاں ہندواں نے نا اس جوان دی ڈیڈ پارٹی نو چایا اگ بھی چھٹن لگے نا ایک ہندو پیر پٹھان وال ویکھ کے آندا جی ہن منٹ ایک نہیں لگنا اگ نے جلا دینا شاہ سلیمان توسوی فرماندے تہاڈی نظر اگ وال نے میری نظر زہرا دے بابا ہایا نال ہی فرماندے نے تانوں اگ تے مان ہے تے میں رسول اللہ دی یاری تے مان ایتھے پورا زور لا کے آکھو سبحان اللہ اچھی بات نہ کو سبحان اللہ سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی توجہ پیر پٹھان نے فرمایا تہاڈی نظر اگ وال میری نظر زہرا دے بابا وال جدا راکھا کملی والا ہے ان کون مٹامن والا ہے ایک گل عمار بن یاسر نے بھی کی تھی آپ نے اپنے مالک نو آکھیا میں کلمہ ہونا دا پڑھیا جنہ میں نو آگ بھی چلن نہیں دینا جدا راکھا کملی والا ہے ان کون مٹامن والا ہے ساڈی اس سونے نہ لگ گئی ہے جڑا توڑ اچھا ہن ایتھے میں کلوز جتھے کرنا گل ملک صاحب گل بڑی باکمال ہے ہن او سٹن لگے اگ وچ پیر پٹھان دا رخ مدینے نہیں اچھی بات ہن میرے نبی نال وفاواں کرن والیو
پھر اتھے کیوں نہ عرض کریے میرے آقا دا دربار کھلا سونا سونا ہے میرے آقا دا دربار کھلا سونا سونا ہے جی میرے آقا دا دربار کھلا سونا سونا ہے میں بھی ویکھ لواں ایک بار کھلا سونا سونا ہے جی میں بھی ویکھ لواں ایک بار کھلا سونا آؤ میرے مسلمان بھائیو 5 منٹ دے اندر میں آپ دی نظر آخری گل کر رہے ہوں انہاں اس ہندو ارے انہاں ہندوان نے اس جوان نو اگ بھی چھٹیا پیر پٹھان نے رخ مدینے وال کر لیا عرض کیتا سونیا مازادے کاجل والیا لاج تھا بے لاجے لاج رکھیا جے پھر پتہ ہے مدینے دے تاجدار نے غلام دی لاج کنج رکھیے او نوجوان اگ دی اندر سلامت او دے کپڑے سلامت او دا چہرہ سلامت رب کعبہ دی قسم ہے جدو 300 ہندوان نے منظر ویکھیا نا انہاں نے اکھاں میں چانسو آگے انہاں ہاتھ جوڑ کے پیر پٹھان خواجہ شاہ سلیمان تو شویدی بارگاہ چرز کیتا قبلہ ان دیر نہ کرو سکو بھی مٹھے محمد کلمہ پڑھاؤ اب آبے جی بکار پیر پٹھان نے فرمایا میں تو کلمہ تے پڑھانا لیکن دی وجہ تے دسونا 300 ہندو بول کیا لیل عرشی کلمہ کیوں نہ پڑھئے اے ساڑھے سامنے اگ بھی گیا اگ نے انہوں نے جلایا جیتے نوکر اتنے سچے نے خود مٹھا محمد کتنے سچے ہونگے میرے مسلمان بھائیو جتھے میں تقریر دا اینڈ کر لگا اینڈ میں کتھے کر لگا ساڑھے نبی دیاں ظلفاں ورگیاں کسے دیاں ظلفاں نہیں حضور دے ہتھاں ورگے کسے دے ہاتھ نہیں ساڑھے نبی دے بازو ورگے کسے دے بازو نہیں اوہ ساڑھے نبی دے کندے ورگے کسے دے کندے نہیں سرکار دے ناخل ورگے کسے دے ناخل نہیں حضور دے قدم ورگے کسے دے قدم نہیں ساڑھے نبی دے سینے ورگا کسے دا سینہ نہیں اور میں کل جتھے مکان لگا غور کرنا ارے سینہ تے سینہ اللہ دی قسم جے ساڑھے نبی دے پسینے ورگا کسے دا پسینہ نہیں میرے مسلمان بھائیو شمع رسالت دیو پروانیوں پوری کائنات کے اندر رسول دے پسینے جیسا کسے دا پسینہ نہیں ساڑھے نبی دے لعاب جیسا کسے دا لعاب نہیں محمد سر وحدت ہے کوئی رمزوں ان کی کیا جانے شریعت میں تو بندہ ہے حقیقت میں خدا جانے غارے سور دے اندر ابو بکر روئے ابو بکر دے ہنجمہ دا پانی رخ مصطفیٰ دے گریا میرے نبی نے فرمایا ابو بکر کی چاہی دی سیدنا صدیق اکبر آنے نے سونیا میں نو پانی دی طلب ہے میرے نبی نے انگل دا اشارہ کیتا غار دے اندر پانی دا چشمہ جاری کروا دیتا لوگو سیدنا صدیق اکبر نے پانی پیتا واپس آئے میرے آقا نے فرمایا ابو بکر کنج دا پانی شیاند نے سونیا شاید تو زیادہ مٹھا برف تو زیادہ ٹھنڈا تو زیادہ سوید سرکار نے فرمایا ابو بکر پتہ یہ پانی آیا کتھوں عرض کر دینے سونیا اے تے توان خبران نا سرکار نے فرمایا اے ابو بکر تیرے مقدر دا ستارہ اتنا بلندے آج رب نے حوض کوثر دا جام تیرے واسطے بجوایا بس ایتھے میری تقریر ختم جے پوری تقریر دا خلاصہ بتا کیے آنکھ والا تیرے چوپا کا تماشا دیکھیں آنکھ والا تیرے چوپا کا تماشا دیکھیں لا تخلا نالی کا یا محمد رب نے فرمایا محبوبہ آج جوڑے لا کے نہیں آج جوڑیاں سمیت میرے رشتے تشریف لے کے آنکھ والا تیرے چوپا کا تماشا دیکھیں آنکھ والا تیرے چوپل کا تماشا دیکھے دیدہ کور کو کیا نظر کیا دیکھیں کہ جڑا آنکھ والا ہے نا وہ پتہ ہے گلی گلی کی ہو کے دے رہا کیا خبر کتنے تارے کھیلے چھپ گئے ایتھے میری تقریر ختم ایک اور بازو پار کڑ کے لہرا کے پر لاٹو پہ ناٹو پاہا مارا نبی جی پر لاٹو پہ ناٹو
جشن آمد رسول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ بی بی آمینہ کے پھول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی محمد صلی اللہ علیہ وسلم سر وحدت ہیں، کوئی رمز ان کی کیا جانے، شریعت میں تو بندہ ہے حقیقت میں خدا۔ وہ بی بی واپس گئی، انہیں اپنے خامند نے آکھیا آج میں رائے راجو کو نہیں ہو گئی اور راج نہیں بزرگ بیٹھے، میں انہوں نے دودھ نظرانہ پیش کر آئی ملک صاحب۔ وہ دے خامند نے آکھیا پھر ککھ پلے نہیں رہنا، حالات اگے بڑے خراب نے اور صورتحال خطرناک ہو جانی۔ اس آکھیا کرما لیا چپ کر، میں انجے سودا نہیں ہو کیتا۔ انہاں بزرگاں پہلا کیا برتن مک جانے پر دودھ نہیں مک۔ او اچھی بات نہ آکھو سبحان اور کرو تے تواڈے وجہ تاریخ جن کی خیرات کا عالم غیروں کے لیے اتنا ہے اپنوں کے لیے کتنا ہے۔ اونچی آواز سے کہہ دو سبحان اللہ۔ جن کی خیرات کا عالم، جن کے فیضان کا عالم قبلہ غیروں کے لیے اتنا، اپنوں کے لیے کتنا ہوگا۔ ارے مجھے یہ جملہ بار بار میں اس لیے کہہ رہا ہوں ان نوجوانوں کا عقیدہ مضبوط ہو جائے، کشف المجوب میں دکھانے کے لیے تیار ہوں۔ اگر لاہور میں بیٹھنے والا علی حجویری اتنا پاورفل ہے تو جن کی ارے دونوں کندھوں کے درمیان اللہ نے ختم نبوت کی مہر رکھی ہے، وہ حسین کا نالا کتنا۔ ایک جوان اٹھ کے نعرہ لگواؤ تو پھر اس تو بعد میں ان تقریر اینڈ کر لگا۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ رزلٹ ہی نکلیا برتن مک گئے پر داتا دی خیرات۔ بیبیاں کول گل کنٹرول چ نہیں رہی، اے دے مسئلہ سی تے او دے دوجے پاسے کی سی فذکرونی۔ او ٹر پئی اس ملے والیاں نو آکھیا چھڈو رائے راجو نو، اور راج نہیں بزرگ بیٹھے بڑے کرم والے۔ انہاں آکھیا کی بنی، انہیں وہ ساری داستان سنا۔ میرا پتر سننا، وہ سارا لاہور ہولی ہولی نہ داتا دیا قدمہ رائے راجو دی دکان ویران ہوئی۔ انہیں اپنے چیلیاں نے پوچھا کہ دے گی مخلوق، انہاں کہ اوڑے راج بابیری بیٹھے اچھی وادم۔ بس ایک چھوڑ میں گل اینڈ کر لگا۔ وہ حضرات علماء بیٹھے جی پوچھ لو، وہ بہت بڑا جادوگر سی، اوڑا رائے راجو ہے نا۔ وہ آیا وہ دے ذہن جیسی میں جادو دے بل بوتے تھے نا اے داتا صاحب کو پیڑ جیت لینا، لیکن انہوں پتہ ہی نہیں سی نا علی حجویری دی کنڈ پیچھے کون۔ وہ جدو آیا نا انہیں اندیاں سالنا جادو دے بل بوتے تھے اپنے اپنوں فضا بچ اڑایا۔ جدو اڑیا نا انج اٹھے گیا تے داتا صاحب اپنے جوڑیاں نو آندے ان سیدھیاں کرو۔ نہیں مزہ آیا یار۔ آج 19 سفر تے کل بھی تے میرے داتا پاک دا ورس ہو رہے ہیں ہاں تے وہ ساڑھے داتا نے نا تے وہ بیک رہے ہیں انہاں دی نظر کرم ساڑھے تے آئے ہیں۔ اچھی باز نہ کھو سبحان اللہ۔ اگر وہ نہ دیکھ رہے ہوتے تو معین الدین یہ نہ کہتے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصہ را پیر کامل کاملہ را رانما توجہ۔ بس ایتھے میرا خطاب ختم۔ داتا صاحب انہاں دے نے اپنے جوڑیاں نوں دے نے ان سیدھیاں کرو۔ میرے داتا دا ایک جوڑا سجیوں تے ایک پتہ چلیا کسی نو پولیاں نال بھی سیدھیاں کرنا پیندا ہے۔ کونی تو سمجھ آئی نعرہ حیدری، نعرہ حیدری۔ وہ سیدھا داتا دیا قدمہ بھی تے ہاتھ جوڑ کے اندر جی میں من گیا تسی بھی سچے ہو، علی بھی سچے ہیں تے نبی پاک بھی سچے ہیں۔ ہاں لقد جاءکم رسول، تحقیق در تحقیق لوگو تو اڈے کل عام رسول نہیں آیا، شانہ والا رسول تشریف لے کے آیا۔